باؤ اے۔ جی امی جی۔ او پت، اک برکی لیا کے دے روٹی۔ امی جی، روٹی دا انتظام کر کے ہٹیا تہاڈا جی۔ ایہہ ایدھر ہتھ کرو امی جی، ایہہ ایہہ لو خرمانی کھاؤ جی۔ پت، مینوں خرمانیاں نہیں چنگیاں لگدیاں۔ چلو امی جی، نہیں چنگیاں لگدیاں تے مینوں پتہ تسیں نا ایہہ نہیں کھانی ہیگی، آلو بخارا فیر کھاؤ جی۔ ایہہ پت آلو بخارا کھٹا آ، مینوں نہیں چنگا لگدا۔ پت میں صدقے جاواں، مینوں نہیں۔ میں تہانوں جاندا ہاں جی، میں تہاڈا حل کیتا جی۔ ایہہ ایہہ لو فیر ایہہ کیلا کھاؤ۔ او پت روٹی دی برکی، او پت گل سن میری۔ امی، کیلا، کیلا کھا لو۔ کیلا مینوں اللہ جاندا، مینوں قبض کردا، گیس قبض کردا، ایہہ نہیں مینوں۔ ٹھیک ہے، میں ہور وی حل کیتا۔ ایہہ ایدھر منہ کرو ذرا، ایہہ امب میں کٹ کے لیاندا، ایہہ کھاؤ۔ پت گل سن میری، کاہنوں اینا خرچہ کردا؟ امی جی، ایدھر آ دیکھو، کھا۔ او پت کاہنوں اینا خرچہ کردا؟ کھا توں آپ۔ اینا خرچہ کیوں کردا آ؟ امی جی، میری گل سنو، خرچہ کوئی نہیں، تہاڈیاں دعاواں مینوں لگیاں، اللہ تعالیٰ نے دتا تے خرچہ کردا آں جی۔ عمر فاروق، دیکھ، اتوں مہنگائی کنی آ تے نکے نکے بچے آ تے پت ہے نا، میں اوداں وی مینوں امی جی، تہاڈیاں دعاواں نال اللہ تعالیٰ نے دتا۔ اک وقت اوہ سیگا، دو وقت دی روٹی وی نہیں سی۔ ہن اللہ تعالیٰ نے اگر دتا تے تہاڈے تے میں خرچ کردا، مینوں اللہ تعالیٰ ڈبل دیندا ہے جی۔ نالے پت میرا اوداں وی دل نہیں کردا۔ امی جی، مینوں پتہ جیہڑا دل نہیں کردا۔ ادھا توڑ لے، میرا نہیں دل کردا۔ امی جی، ہور ہیگا۔ نہ میرا امی جی، میری گل سنو۔ ادھی پھاڑی توڑ۔